الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. إنك ميت وإنهم ميتون. ذواتا أفنان. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمدا ثناوات کبریائی تے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے. درود و سلام آقائے دو جہاں رحمت کونین خواجہ بدر و حنین سرور کل ہادی سبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. بزرگوں، دوستوں، عزیزوں، انتہائی احترام دے لائق ماؤں، بہنوں، معززات، بیٹیوں، زیادہ عرصے دی بات نہیں، صرف 3 جمعہ پہلے جمعۃ المبارک دے خطبے واسطے اس منبر دی رونق، اس مسجد دے خطبہ دی زینت کوئی اور بندہ ہے سی. آج او نظر نہیں آؤں. یہ سچ ہے کہ اسی بھی اس دنیا تو ایک دن یقیناً چلیا جانا ہے، مگر کچھ باتاں، کچھ موتاں یہو جہاں موتاں کہ جڑیاں ایک دنیا واسطے، ایک زندگی واسطے نہیں بلکہ پورے عالم نو، پورے جہان نو ہلا کر کے رکھ دیندیاں نے.
اج انہاں دے بھراواں نوں انج دا ویر نظر نہیں آندا، انہاں دی بڑھڑی اماں نوں انج دا بیٹا نظر نہیں آندا۔ سچ ہے کہ بچیاں نوں باپ نظر نہیں آندا، شک نہیں ہے کہ انہاں دے ساتھیاں نوں ساتھی نظر نہیں آندا، شک ہے کہ مسجد والیاں نوں انج دا خطیب نظر نہیں آندا، سچ ہے کہ مقتدیاں نوں امام نظر نہیں آندا۔ یہ ساریاں گلاں سوچیے تے پتہ چلتا ہے کہ موت العالم موت العالم، موت العالم موت العالم۔ ایک بندہ اس دنیا تو رخصت ہوندا ہے تے او دیاں کمیاں او دے حساب نال، مگر ایک عالم رخصت ہوندا ہے، ایک عالم نال عالم ایک جہان رخصت ہو جاتا ہے۔ اور کاموں کی والیاں نوں دوہرا صدمہ برداشت کرنا پیا۔ اجے سید عبد الغنی شاہ صاحب رحمت اللہ علیہ نوں یہ کاموں کی والے نہیں بھلے سن کہ اتوں پھر اس نوجوان دا صدمہ پیا جنہوں انہاں دے ساتھی شیر ربانی کہہ کر کے چاہ نال کیا کرتے سن۔ کوئی خطیب لاسانی کہندا سی، کوئی علامہ یزدانی کہندا سی۔ خدا بخشے بہت سی خوبیاں تھی مرنے والے میں۔ حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ ساری زندگی پانی ونے ویکھدے سن تے کمبن لگ جاندے سن۔ وضو واسطے کوئی لوٹا پانی دا بھر کر کے لیاندا سی تے رنگ پیلا زرد ہو کر کے اکھاں وچ رو رو کر کے کھالیاں بن جاندیاں سن۔ جد ایڈے ایڈے بزرگاں دا اے حال کہ پانی ونے دیکھنا برداشت نہیں سی ہوندا، رو رو کر کے اکھاں وچوں کھالیاں بن گئیاں سن۔ لوگاں نے پوچھیا حضرت وجہ کیا ہے کہ تسی پانی ونے ویکھدے ہو تے کمبن لگ جاندے ہو، وضو واسطے لوٹا بھر کے لے آئندہ تے تہاڈا رنگ پیلا ہو جاندہ ہے، رو رو کر کے اکھاں وچوں کھالیاں بن گئیاں نے۔ حضرت کیا ہے؟ آپ فرماندے سن تو نہ دیدی آنچ دیدم بر لبے نہرے فرات، تو کچھ نہیں ویکھیا جڑا کچھ میں نہرے فرات دے کنارے ویکھیا ہے، تو کچھ نہیں ویکھیا جڑا کچھ میں نہرے فرات دے کنارے ویکھیا ہے۔ شک نہیں زندگی دے اندر بتیریاں تسی موتاں ویکھیا ہونگیاں، مگر اللہ دی قسم جیڑی موت یزدانی دی ویکھیے، جیڑی علامہ احسان الہی دی، ایویں تے نہیں بندیا دے کہ جب تک سورج چاند رہے گا یزدانی تیرا نام رہے گا، علامہ تیرا نام رہے گا، ایویں تے نہیں ہے۔ ایک ہو جیا صدمہ جڑے پتر پڑوتے تے نواسیاں دے اندر بھی بیٹھ کر کے کہا کرو گے کہ ویرو ساڈے تے ایک بہار آئی سی، اسلام والی بہار آئی سی، یزدانی والی بہار آئی سی، علامہ والی بہار آئی سی، نجیب والی بہار آئی سی، نہ صدیوں پہلے نہ صدیوں بعد بہار آئے گی۔ مگر عزیزو جڑی بات میں عرض کرنا چاہنا، اندلی مل کر کرے زاریاں، تو پکار ہائے گل میں پکاروں ہائے دل۔ تیری طرفوں حکم ہویا کہ میں اس منبر اتے کھڑے ہو کر کے خطبہ گزاراں گا، مگر میں جرت کتھوں لیاواں، میں ہمت کتھوں لیاواں؟ میں تے او بد نصیب ہاں کہ جڑا انہاں دے نال اس بلند مقام تو محروم رہ گیا۔ لوگ مینوں مبارکاں دے کر کے آکھدے نے قاری صاحب تخانوں مبارک ہوئے،
کہ تسی اس صدمہ فاجعہ تو حادثہ تو محفوظ رہ گئے. میریاں چیخاں نکل جاندیاں نے. میں نہ کی پتا تہانوں اس صدمے دا، کی پتا تہانوں اس شان عظیم دا، کیا پتا تہانوں اس بلند مقام دا. میرا دل جب تک میری زندگی ایک افسوس ہی کرتا رکھے گا، اے کاش یزدانی دے نال دوجا میرا جنازہ پیا ہوندا، یزدانی دے نال سجیوں میرا جنازہ پیا ہوندا، نجیب نال میرا جنازہ پیا ہوندا. جویں اج یزدانی دے ویر باں اٹھا کر کے کہندے نے اسی شہید دے بھراواں، انہاں دیاں بچیاں شہید دیاں بچیاں کھلاندیاں نے، ایویں میرے بچے بھی فخر نال آکھدے کہ اسی بھی شہید دے بچے ہاں. مگر یہ سعادت بزور بازو نے، یہ سعادت حاصل کرن والے حاصل کر گئے، وہ مرتبہ بلند مقام حاصل کرنے والے حاصل کر گئے، اور وہ سنت پاک پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر بھی اپنائی، اور آخر دم تک اسی طرح اپنے رب دے کول چلے گئے، اللہ دے کول بلند و بالا مرتبہ اور مقام حاصل کر گئے. سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا صلوات اللہ علیہا سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا، محبت نال بولو رضی اللہ تعالی. ساری زندگی میرے پیارے نبی سیدہ خدیجہ دیاں رفاقتاں نہ بھلا سکے. سیدہ عائشہ فرماندیاں نے جدوں بھی قربانی دا گوشت کٹ کر کے آندا سی، حضرت فرماندے سن سب تو پہلا خدیجہ دیاں سہیلیاں دے گھر گلاؤ. میں عرض کیتا حضرت خدیجہ وچ کیڑیاں خوبیاں جڑیاں ساڈے اندر نہیں نے؟ حضرت فرماندے سن عائشہ تو جان دی جو نہیں ہے، خدیجہ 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 ہی سی. حضرت کیڑیاں خوبیاں خدیجہ اندر؟ سارا زمانہ مینوں جھٹلا رہا سی مگر خدیجہ تصدیقاں کر رہی سی. سارا زمانہ میرے جھٹلان تے کمر بستا سی مگر خدیجہ مینوں تسلیاں دے رہی سی. کہندی سی کلا واللہ لا یخزیک اللہ ابدا. میرے پاک محمد گھبرایا نہ کرو، اللہ تہانوں بڑیاں اونچیاں عظمتاں عطا فرمائے گا، اللہ تہانوں بڑیاں بلندیاں بڑیاں شاناں عطا فرمائے گا. میرے پاک پیغمبر علیہ السلام کعبۃ اللہ دے دروازے تے پتھر کھا مار کھا کھا کر کے پتھراں دی بارش وسدی ہوئی اندر میرے پاک پیغمبر علیہ السلام نکاحت دی وجہ کر کے کمزوری دی وجہ کر کے گر گئے نے. سیدہ خدیجۃ الکبریٰ عظیم ترین خاتون فرماندیاں نے زینب بیٹا تیرا بابا زخماں نال چور ہو کر کے گر گیا ہے، پانی لے جاؤ، اپنے بابے دے لباں نو پانی جا کر کے لگاؤ اور اپنے ابے نو آسرا دے کر کے گھرے لے آؤ. میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے جا کر کے پانی لباں نو لگایا. میرے پیارے نبی نے اکھاں کھولیاں، آسرا دے کر کے میرے پیارے پیغمبر علیہ السلام نو میرے پیارے نبی دی بیٹی گھر اندر لے آئی. سیدہ خدیجۃ الکبریٰ میرے پیارے نبی علیہ السلام دے زخماں تے ٹھنڈے پھائے رکھ رہیاں نے، لہو آلود کرتے دھو رہیاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام دے زخم دھوندیاں نے. سیدہ خدیجہ نالے فرماندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا. میرے محمد گھبرائیو نا، اللہ تہانوں بڑیاں شاناں عطا فرمان گے، اللہ تہانوں بڑیاں عظمتاں عطا فرمان گے. چھوٹیاں چھوٹیاں بچیاں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں سیدہ رقیہ، سیدہ فاطمہ الزہرا، سیدہ ام کلثوم، چھوٹیاں میرے پیارے نبی علیہ السلام دے لہو لہان کپڑے کرتا لہو نال رنگین ہویا ہویا میرے پیارے نبی دے زخم سیدہ خدیجہ دھویا آ کر کے عرض کر دیا نے بابا لوگاں تہانوں کیوں مارے آئے، لوگ تہانوں کیوں مار دینے، لوگا تہانوں کیوں مارے آئے؟
میرے پاک پیغمبر علیہ السلام نے بچیاں دے سر تے خط رکھیا، فرمایا بیٹا تہاڈے ابے دی مجبوری یہ ہے کہ میں انہاں نو جہنم دی اگ تو بچانا چاہنا، مگر انہاں دی بد نصیبی ہے کہ او مینوں جہنم دی اگ تو بچان دی بجائے پتھر مارتے نے، مینوں زخمی کر دیندے نے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں عرض کردیاں نے ابو انہاں نو بات تسی کردے ہی کیوں ہو جڑے تہانوں پتھر مار دے نے، جڑے تہانوں زخمی کر دے نے، تسی سانو واز کر لیا کرو، جویں کہو گے اسی اوویں کر لیا کرانگیاں، جو کہو گے اوہی من لیا کرانگیاں۔ میرے پیارے نبی علیہ السلام نے سر تے ہاتھ رکھیا، فرمایا بیٹا تہاڈے ابے دیاں مجبوریاں بن گئیاں نے کہ میں اللہ دے دین دی تبلیغ تو باز نہیں رہ سکدا۔ اللہ اللہ اللہ، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، گج کے کہے صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی علیہ السلام دے گل وچ چادر پائی ہوئی ہے، بل دے کر کے کاستے کر کے گٹیا جا رہا ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی دوڑ دیا ہویا ہے، آ کر کے آکھدے نے بیلکم اتقتلون رجلا ان یقول ربی اللہ، ویلکم اتقتلون رجلا ان یقول ربی اللہ، تہاڈی بربادی ہوئے اس بندے دے قتل دے درپے ہو گئے جے، اس بندے نو قتل کرنا چاہندے ہو، اونوں مارنا چاہندے ہو جڑا دا ربی اللہ، جڑا ربی اللہ دا نعرہ بلند کردا ہے تسی اونوں قتل کرنا چاہندے ہو۔ مگر ایمان والیا اے تے سنت میرے پاک پیغمبر علیہ السلام دی، طریقہ میرے پیارے نبی دا، جڑا میرے یزدانی نے اپنایا، جڑا علامہ نے اپنایا، جڑا نجیب نے اپنایا، اے طریقہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے سر سجدے اندر رکھیا ہویا، پینیاں نے گندی اوجری پا دیتی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اوجری دے تلے دبے ہوئے نے، مگر اپنے رب نو آدھے نے سبحان ربی اللہ، سبحان ربی اللہ، سبحان ربی اللہ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی، نکے نکے ہاتھ جناب عبداللہ بن مسعود دے، چھوٹا جہا قد جناب عبداللہ بن مسعود آنکھ دینے اور کوئی نہ نظر آیا، میں گلی ون میں منہ کر کے دوڑیا، کوئی آمدہ نظر آوے تے پاک پیغمبر علیہ السلام تو گندی اوجری دبا کریے، فرماندے نے میں دوڑیا، اب کو میرے نبی دی چھوٹی جائی بچی 5.5 سالاں دی سیدہ فاطمہ نظر آئیاں رضی اللہ تعالی عنہ۔ میں فاطمہ وننے دیکھیا تے میری چیخاں نکل گئیاں۔ سیدہ فاطمہ آکھ دیا نے با چاچا کیوں رون لگ گیا ہے؟ میں آکھیا میں بیٹا کی عرض کراں، تیرے بابے تے گندی اوجری پائی ہوئی ہے، تیرا بابا گندی اوجری دے بوجھ تلے دبیا ہویا ہے، کوئی ویکھن والا نہیں اس وقت، کوئی پہنچن والا نہیں جو گندی اوجری پرا کرے۔ میرا نکا جہا قد تو معصوم بچی سیدہ فاطمہ، آخر بچیاں ہی خیر، آخر بیٹیاں اپنے ابو دے نالوں اور کون زیادہ پیار کرن والا، بیٹیاں تو دوڑ دی ہویاں آئیاں، آ کر کے گندی اوجری پرے کیتی، نالے آدیا نے اللہم اقتلہم بددا، اللہ جنہ میرے بابے دا حشر کیتا ہے اللہ انہاں دا بی مار دے، اللہ انہاں دا نشان مار دے۔ میرے پیغمبر فرماندے بیٹا بد دعا نہیں کری دی، مگر قسم رب دی جڑے سیدہ فاطمہ دی بد دعا اٹھائے اللہ نے انہاں دا نام و نشان مار چھڑیا۔
عرض کر رہا میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت حضور دا طریقہ اللہ دے دین واسطے مار کھانا، اللہ دے دین واسطے پتھر کھانا، اللہ دے دین واسطے زخمی ہونا، اللہ دے دین واسطے تکلیفاں اٹھانا، اللہ دے دین واسطے جسم زخم و زخمی کرانا، اے او سنت میرے پاک پیغمبر علیہ السلام دی اللہ دی سو جڑا میرا یزدانی نبھا کر کے دس گیا رحمت اللہ علیہ، رحمت اللہ علیہ۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، زور نال بول میاں ذرا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ غزوہ احد اندر میرے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے سامنے 70 صحابہ دے گوشت دے ٹکڑے، چھوٹے چھوٹے لوتھڑے ٹکڑے کیتے ہوئے صحابہ دے جسماں دے بکھرے ہوئے میدان اندر صحابہ نے کٹھیاں کر کر کے چون چون کر کے، اللہ اکبر، حوصلے نال ذرا برداشت کر میرے ویر، اس صدمے نو سہنے دی کوشش کر، اس صدمے نو برداشت کرنے دی کوشش کر میرے ویرا۔ میرے پاک نبی دے صحابہ 70 صحابیاں دے جسم دے ٹکڑے ٹکڑے، حصے حصے، بکھرے بکھرے، کسے دا ہاتھ ہے، کسے دا کان ہے، کسے دا نک ہے، کسے دے جسم دا کوئی ٹکڑا، ان پوٹلیاں بن کر کے صحابہ نے میرے نبی دے سامنے رکھیاں نے۔ اللہ اللہ اللہ۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام جناب حمزہ رضی اللہ تعالی عنہ دی لاش دے قریب کھڑے ہوئے نے، اللہ دے آسماناں والے منہ کردے نے، آدھے نے اللہ دل تے ایویں کردا ہے کہ اپنے چاچے دی لاش نو ایتھے ہی چھڈ کر کے چلیا جاواں، اے جانوراں دے پوٹیاں وچ چلیا جاوے۔ اللہ قیامت والا دن تیرے سامنے حضرت حمزہ نو اللہ تو جانوراں دیاں پوٹیاں وچوں کٹھیاں کر کے اپنے سامنے کھڑیاں کرے اور پوچھے حمزہ تیرے نال سلوک کیوں کیتا گیا؟ اللہ اکبر۔ حمزہ کہے گا اللہ صرف تیرے دین واسطے، صرف تیرے واسطے، صرف تیرے نبی دی سنت واسطے کیتا گیا۔ اور میں سمجھنا تسی بھی سمجھ دے جے کہ شہید جس حالت اندر اسے حالت اندر اللہ دے دربار وچ کھڑے ہوئے ہون گے، جتھے جناب حمزہ کھڑے ہوئے ہون گے، جناب عثمان کھڑے ہوئے ہون گے، اوتھے تیرا یزدانی بھی کھڑا ہوئے گا، علامہ احسان الہی ظہیر بھی کھڑا ہوئے گا، اور عرض کرن کے مولا پوچھ ذرا ان بندیاں تو سانو کس وجہ کر کے شہید کیتا گیا سی؟ نہ سی حکومت متمنی، نہ سی سونے چاندی دے متمنی، ساڈا متمنی ہونا، ساڈی تمنا صرف اور صرف ایسی کہ اللہ تیرے دین دی بقا تے سلامتی، تیرے دین دی عزت تے سلامتی، اللہ ساڈی زندگی دا مقصد صرف اور صرف تیرے کلمے دی بلندی، تیرے نبی دی شریعت دی بلندی۔ میرے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نو انہیں تک حضرت زبیر رضی اللہ تعالیٰ آ کر کے عرض کر دینے محبوبہ میری امی تہاڈی بھیا آئی ہے، عرض کر دیے مینو میرے ویر حمزہ دی لاش تے آنے دی اجازت دے دیو۔ اللہ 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 اللہ۔ بہناں نو ویر پیارے، ویراں نو بہناں پیاریاں، اللہ اکبر۔ حضرت حمزہ دی لاش تے میرے نبی کھلے ہوئے نے، میرے پیغمبر فرماندے نے پھپھی صفیہ نو کہو آنے دی اجازت نہیں ہے، مت آوے، آئے گی تے کلیجہ پھٹ جائے گا، برداشت نہیں ہوئے گا۔ اللہ اکبر۔ لاش ویکھی نہیں جائے گی، لاش ونے ویکھنے دی حالت کوئی نہیں ہے۔ سیدہ صفیہ نے دوبارہ پیغام کھلایا، کہو
کہ میں جتے حمزہ دی بہنا اوتے میں تہانوں اپنا آقا تے مولا بھی تے منیا ہویا ہے، اپنا پیر بھی تے منیا ہویا ہے۔ حضرت مینوں آنے دی اجازت دیو، میں ایک صبر والی عورت بن کر کے، صبر دا نمونہ بن کر کے دکھاواں گی۔ میرے پیارے نبی علیہ السلام نے آنے دی اجازت دیتی، پر ایمان والیا حضرت حمزہ دی لاش دا کی عالم ہے، انتڑیاں چاک کر دیتیاں گئیاں نے، پیٹ چاک کر کے انتڑیاں باہر نکل آئیاں نے۔ اللہ اللہ، حضرت حمزہ دے کان تے نک کٹ لیتے گئے ہیں، ہونٹ کٹ دیتے گئے ہیں، کھوپری اتار کر کے شراب بھر لیتی گئی ہے، کلیجہ کچیاں چبا چبا کر کے دکھایا گیا ہے۔ اللہ اکبر۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اس قسم دیاں حرکتاں ہوئیاں نے، کلیجہ کچا چبایا گیا، کھوپری اتار کے شراب بھری گئی۔ اللہ اکبر۔ میرے پیارے نبی علیہ السلام جناب زبیر رضی اللہ تعالیٰ عنہ آکھدے نے اچھا پھر بلا لو صفیہ نو۔ صفیہ آئیاں، میرے پیارے نبی حضرت حمزہ دی لاش پہ قریب کھلے ہوئے، فرماندے نے پھپھی دس خاں انہاں لاشاں وچوں تیرے ویر حمزہ دی کیڑی لاش ہے؟ اللہ اللہ اللہ۔ جس وقت بم دا حادثہ ہویا ہے اور چیخو پکار اور لاشاں شناخت کیتیاں جا رہی سن کے کدی لاش ہے، ایویں طرح میرے نبی فرما رہے نے پھپھی صفیہ ذرا انہاں لاشاں وچوں ویکھ کے تیرے ویر حمزہ دی کیڑی لاش ہے؟ بہنا اپنے ویراں نوں بھلدیاں تے نہیں نا جی، ایک کوئی انگلی جناب حمزہ دی لاش دے نال لٹکی ہوئی، اے ہوئی انگلی پکڑ کر کے سیدہ صفیہ آکھدیاں نے اور بویں میرے ویر دیاں شناختاں ساریاں مکا دتیاں گئیاں نے، مگر اے انگلی دستی ہے کہ اے میرے ویر حمزہ دی لاش ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کدی اسمانہ بنے وے دے نے، کدی صفیہ تے حمزہ دی لاش بنے وے دے نے، مگر صفیہ رضی اللہ تعالی عنہ آسمانہ والے نو آدیاں نے اللہ سچیا میرے ویر حمزہ دی قربانی نو قبول فرما لے۔ اے طرح اسی بھی تے ہوئی آکھنے کہ اللہ ساڈے شہیداں دیاں قربانیاں قبول فرما لے۔ اللہ جنہ ویراں کولو یزدانی جیسا ویر وچھڑیا انہاں بہناں دیاں قربانیاں یزدانی والے ویر دی قبول فرما لے۔ یا اللہ جنہ بچیاں کولو ابو یزدانی جیسا وچھڑیا اللہ انہاں بیٹیاں دی قربانی قبول فرما لے۔ یا اللہ جس بیوہ دے سر تو دوپٹہ اتر گیا مولا سچیا چپ ہو کر کے بیٹھ جاندی ہوئے گی، لوگ بات کرتے ہون گے او منہ بنے ویندی ہوئے گی، اللہ سچیا اس بیوہ دی قربانی یزدانی دی شکل اندر اپنی بارگاہ اندر قبول فرما لے۔ جنہ جنہ دا خطیب وچھڑیا امام وچھڑیا ویدے نے کہ منبر تے نویں نویں مولوی نظر آندے نے، یزدانی نظر نہیں آندا، ساڈا خطیب نظر نہیں آندا، اللہ سچیا اس جماعت دی قربانی قبول فرما لے۔ تے جنہ ویراں دیاں باواں بھج گئیاں اللہ اکبر دیکھدے نے سارے ہی سونے سونے نوجوان نظر آندے نے، مگر انہاں وچ ساڈا یزدانی ویر نظر نہیں آندا، اللہ انہاں دی قربانی قبول فرما۔ مولا چٹے والا تے بڑھاپے واسطے خدمتاں دی لوڑ ہوندی ہے، ماواں نوں خدمتاں تے سہاریاں دی ضرورت ہوندی ہے۔ ماں تیرے آسماناں والے ویدی ہے آدھی اللہ اے کی ہویا مولا سچیا اس ماں دی طرفوں یزدانی جیسے بیٹے دی قربانی قبول فرما لے۔ اللہ میں اج ہری پروں تقریر کر کے سویرے سویر دروازہ کر کے کھٹکھٹایا، ایک چھوٹی جی بچی باہر آئی، میرے بنے دیکھ کے آکھدی ہے کنوں ملنا ہے؟ دیکھیا کہ بچی کی آدھی ہے کنوں ملنا ہے؟ میں کی دسا کنوں ملنا ہے؟ میرے ملن والی جگہ تے مک گئی ہے، میرے ملن والی جگہ تے کوئی نظر نہیں آندا، میں کنوں ملنا ہے؟ اللہ اکبر۔ میرے ویرو یہ ساریاں باتاں اپنی جگہ تے مگر مننا پوے گا، کلو نفس ذائقۃ الموت کلو من علیہا فان ویبقى
وجہ ربک ذل جلال والاکرام۔ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما دے، یمن وچوں کچھ بندے آئے، آ کر کے آخدے نے اللہ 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 اپنے بندیاں نو اپنی رحمتاں نال صبر بھی عطا فرما، مولا اپنے بندیاں نو صبر عطا فرما، یا اللہ جے یزدانی جیسا ویر لے لیا تے ہن صبر دی بھی توفیق عطا فرما۔ اللہ، یمن وچوں بندے آ کر کے عرض کردے نے کہ ایک سانو دین دا مبلغ دیو، دین دی تبلیغ کرن واسطے سانو ایک مبلغ چاہیے۔ میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا کہ میں کنوں آکھاں کہ تو یمن دے اندر تبلیغ واسطے چلیا جا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ایک دوجے بنے ویکھدے نے، مگر آسمانہ والے نے کہا کہ معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ نامزد اسی کر دینے ہاں، اعلان تسی کر دیو، معاذ یمن اندر مبلغ بن کے جائے گا۔ میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا معاذ تینو مبارک ہوے ویرا کہ اللہ نے تیرا نام آسمانہ تو لیا ہے، تیرا نبی زمین تے اعلان کردا ہے کہ تو یمن اندر مبلغ بن کے جا۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ صحابہ مبارکہ دین لگ گئے، آدھے نے معاذ مبارک ہوئے، انج دا بھی کوئی بندہ جدا نام آسمانہ تو لیا گیا ہوئے۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ مبارک باد دین والے بندے ہی آکھدے نے معاذ پیارے نبی علیہ السلام نو تو چھڈ کر کے چلیا جائے گا۔ اللہ، حضرت معاذ آدھے نے میں گھرے گیا تے گھر اندر نہ کوئی میری بیوی، نہ بہن، نہ رشتہ دار، نہ کوئی ویر، نہ چھوٹا بچہ، کوئی میری اماں بڈڑی نو سنبھالن والا نہ، میری ماں کنٹھیے بھی مریض، ہاتھ پیر جڑے ہوئے، چار پائی تے منجی نال منجی بن کر کے پئی ہوئی۔ میں جا کر کے کہا امی، اللہ اے امی، ماں نے لفظ ہی ماں کیڈا میٹھا لفظ اللہ نے بنایا ہے، امی امی، ماں نے لفظ ہی ماں کیڈا میٹھا لفظ اللہ نے بنایا ہے، امی امی تینوں مبارک ہوئے، تیرے بیٹے دا نام اللہ نے آسمانہ تو لیا ہے، اللہ دے پیغمبر نے زمین تے لیا ہے، اور تیرا بیٹا یمن اندر مبلغ نامزد ہویا ہے، اللہ دے دین دی تبلیغ واسطے جا رہا ہے۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، میرے بیٹے دی یہ عظمت تے شان کہ میرے بیٹے دا نام اللہ نے آسمانہ تو لیا، میرے بیٹے دا نام پیارے نبی نے زمین تے اعلان کیتا۔ اللہ اکبر کہا، جسم دا جوڑ جوڑ کھل گیا، اور ماں اللہ دی تسبیح پڑھدیا ہویا چار پائی تو اتری آئی، آکھن لگی معاذ ویکھ اللہ دیاں رحمتاں کہ مولا کریم نے اکو اللہ دا نام لینے نال، اپنی مہربانی نال، اپنے فضلاں نال کیڈی چھیتی شفاعت فرمائیے۔ معاذ میں بیمار رہندی، میں ایویں جڑی مڑی رہندی، میں ایویں ہڈیاں دا ڈھانچہ بنی رہندی، قسم رب دی راہ تیرا پھر بھی نہیں سی روکنا تینوں پھر بھی نہیں سی، پر معاذ مینوں ایک بات تے دس کہ اس حالت دے اندر تو اپنے پیارے نبی نو چھڑ جائے گا۔ اللہ اللہ، حضرت معاذ آکھدے نے امی جڑا صحابی ہن مینوں ملدا ہے وہی بات آکھدا ہے معاذ اس حالت اندر تو پیارے نبی نو چھڑ جائے گا۔ حضرت جدوں بھی بولدے نے فرماندے نے آخری حج، آخری رمضان، آخری حضرت بات کرتے رہندے نے۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ تیار ہو کر کے تشریف لے آئے، میرے پیارے نبی علیہ السلام نے حضرت معاذ دی ڈاچی دی مار پکڑ لئی، فرماندے نے معاذ جڑے راہ جڑے قدم اللہ دے دین اندر اٹھن، اللہ دی رحمت دے فرشتے انہاں پیرا ہیٹھ اپنے پر بچھا دیندے نے۔ اللہ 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 اللہ، تے کوئی ایک دن دی بات، کوئی دو دن دی بات،
یزدانی تے ہمیشہ ہی انہاں رستیاں تے کہ جن رستیاں دے اندر اللہ دے فرشتے رحمتاں والے پر بچھاندے نے پیراں ہیٹھ. اللہ اکبر. کس قدر پیاری زندگی, جس قدر نیکی دی زندگی. اللہ اپنی رحمت نال اس زندگی نو قبول فرما لے. حضرت معاذ رضی اللہ تعالی حضرت پیارے نبی علیہ السلام دے نال نال ٹرے آندے نے. حضرت حضور علیہ السلام حضرت معاذ نو تبلیغ دا طریقہ دس رہے نے, ہدایتاں فرما رہے نے, وصیتاں فرما رہے نے, نصیحتاں فرما رہے نے, طریقہ دسی آ رہے نے. آخری بات میرے پیارے نبی علیہ السلام دی حضرت فرماندے نے معاذ ہو سکتا ہے کہ تو واپس تشریف لے مگر تو آویں تے میری تیری ملاقات نہ ہو سکے. تقدیر دا پتہ کنوں کہ ایک جمعہ میرے ویر پڑھ کر کے یزدانی جیسے خطیب دے پیچھے گئے ہون گے, اور دوسرا جمعہ یزدانی دی خطابت والا نہیں آیا. اے فیصلے اسماناں تے ہوندے نے. اللہ دے فیصلے نو قبول کر میرے ویرا, اپنے دل نو اطمینان دے اور کہہ کے کلو نفس ذائقۃ الموت. اللہ اللہ اللہ. میرے پیارے نبی علیہ السلام فرماندے نے معاذ تو آویں تے میری تیری ملاقات نہ ہو سکے. حضرت معاذ دیاں چیخاں نکل گئیاں. حضرت معاذ آکھدے نے اللہ دے پیارے پیغمبر صحابہ بھی مینوں ایہو آکھدے نے, سارے ایہو آکھدے سن. حضرت نے سر تے ہاتھ رکھیا ہویا ہے, فرماندے نے معاذ اللہ دے دین دی تبلیغ واسطے جا, اللہ تیری تبلیغ اندر برکتاں فرماوے. حضرت معاذ آدے اگوں یمن دا دراڈا پاند نظر آوے, پچھوں میرے نبی دا چہرہ, اور حضرت فرماندے نے شاید آخری ملاقات بار بار ویکھاں. حضرت دے چہرے بنے آنکھاں رج کر کے ویکھ لو, ہن قیامت تک پیارے نبی دا چہرہ نظر نہیں دے آنا. اللہ. حضرت معاذ آکھدے نے میں یمن اندر پہنچیا, ادھر میرے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے سامنے حضور رحمت دو عالم آج 11 ربیع الاول حضرت فرما رہے نے مرو ابا بکر فلیصلی بالناس, ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھان. مرو ابا بکر فلیصلی بالناس, ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھان. حضرت عائشہ عرض کر دیا رہے حضور ابو بکر دی بجائے کسی اور نو کہہ دیو, ابو بکر بڑا رقیق القلب جناب دے مسلح تے کھڑیاں نہیں ہو سکے گا. حضرت فرماندے مرو ابا بکر فلیصلی بالناس, ابو بکر نو ہی کہو لوگاں نو نماز پڑھان. حضرت ابو بکر میرے پیارے نبی دے مسلح تے اور حضور حضرت علی عباس دے موڈیاں تے ہاتھ رکھ کر کے سبھاں وچوں ہوندیاں ہویاں اگلے مسلے تے آئے. میرے پیغمبر حضرت ابو بکر دے کھبیوں پاسیوں, حضرت ابو بکر سجیوں, یعنی حضرت ابو بکر نو نماز پڑھا رہے نے, اور حضرت ابو بکر پورے عالم اسلام نو نماز پڑھا رہے نے. نماز پوری ہوئی, میرے پیغمبر کندھ نال ٹیک لا کر کے بیٹھے نے. آپ فرماندے نے ایو الناس, او لوگو میرا تہاڈا اتنا عرصہ کٹھیاں گزریا, ہو سکتا ہے کہ پھر ملاقات ہوئے یا نہ ہوئے. آؤ جن نے میرے کولو بدلہ لے لو, جن نے میرے کولو قرضہ چکانا ہے چکا لو. ایک بندے نو اللہ نے اختیار دیتا, وہ چاہے دنیا تے رکھے یا اپنے رب کول چلے آوے. صحابہ سمجھ دے سن اس گل نو کہ کون ماں ہو جیا جمے جنوں اللہ اختیار دین. اے تے پیارے نبی اپنی بات کر رہے نے. میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا, ایک صحابی اٹھ کر کے عرض کردا ہے محبوبہ تسی مینوں ایک دن چھڑی ماری سی, میرا دل کردا ہے میں تہاڈے تو بدلہ لے لواں. ایک لگے حضرت فرماندے آمین بدلہ لے لے. اے بندہ اٹھی عرض کردا ہے حضرت سوٹی بھی لوا دیو, سوٹی بھی لیا دیتی. عرض کردا ہے تہاڈا پیٹ اس وقت کرتا پیا ہویا, میرا پیٹ ننگا. حضرت نے لیٹیاں کرتا پرے کر لیا,
سوٹی توڑتا مروڑتا اگے بڑھیا آ کر کے میرے نبی دے پیٹ نو چبھن لگ گیا نالے روئی جا رہا ہے نالے چمی جا رہا ہے عرض کردا ہے محبوبہ گستاخی دا ارادہ نہیں سی تسی جو فرماندے ہو آخری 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 کردے رکھدے ہو سکدا ہے کہ پھر ملاقات نہ ہوے جی چاہیا بہانہ کر کے تہاڈا پیٹ چم لواں شاید ہوئی میرے جنت وچ جانے دا سبب بن جاوے میرے پیارے پیغمبر سر تے ہاتھ جویں بچیاں دے سر تے ماں ہاتھ پھیر دیے ہاتھ پھیری جا رہے ہیں اے بندہ میرے پیارے پیغمبر علیہ السلام دے پیٹ نو چمی جا رہے ہے نالے روئی جا رہے ہے میرے پاک پیغمبر نے امت تے آخری نظر ماری آخری نظر ماری آخری نظر مار کر کے حضرت گھر تشریف لے گئے صدیقہ کونین عرض کر دیا نے اس دن گھر اندر نہ دیوائی موجود ہے نہ دیوے وچ پاون واسطے تیل ہی موجود ہے پڑوسن نو آواز دے کر کے آدیا نے تھوڑا جنہ مینوں تیل ہی دے میں اپنے نبی دا چہرہ تے رج رج کر کے ویکھ لواں اللہ اکبر رج رج کر کے ویکھ لواں میرے پاک پیغمبر علیہ السلام بار بار آسماناں ونے منہ کردے نے آدن اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی صدقہ کائنات سیدہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی ہیں مات النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی راسہ بین راسی و راسہ بین سہری اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی صدقہ کائنات سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا رب دے اسمانوں نے منہ کر دیا نے دعا کر دیا نے آدیا نے عذیب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاء کا شفاء اللہ یغادر سقما اللہ اکبر ہر بندہ ہی اپنی اپنی جگہ تے یزدانی دیاں خیراں منگدا سی علامہ احسان الہی بندہ ہی اپنی اپنی جگہ تے یزدانی دیاں خیراں منگدا سی اللہ الہی ظہیر واسطے دعاواں کردا سی کوئی کجا کر کے رب دے اسماناں میں رو رہا سی کوئی کجا کر کے رب دے اسماناں میں رو رہا سی کوئی آدا سی فی امان اللہ فی حفظ اللہ حضرت علامہ صاحب نو جس وقت رخصت کر رہے تھا نا جی کوئی آدا سی فی امان اللہ فی حفظ اللہ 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 زندگی دے ساہ کسے کم آنے والے بندے دے نال لگ جان ایک طرف آواز آئی اگر یہ ٹنگ کٹ گئی پھر کی ہوئے گا میں آخیا میں اپنی ٹنگ دی وساکھی بنا دیاں گا جے ہاتھ کٹ گیا پھر کی ہوئے گا ہاتھ کٹ کر کے یہ نال لوا دیاں گا جے پھر بھی نہ بچیا پھر کی ہوئے گا پھر سا لا دیاں گے جڑا مشن میرے یزدانی نے چھڈیا ہے جڑا مشن میرے علامہ نے چھڈیا ہے زندگی دی ساحاں تک ایک آواز لا دیاں گے لوگو جیونا جیونا غیرت مند بندے دا بے غیرت بندے دی کوئی زندگی نہیں ہے جینا ہے اللہ دے قرآن نال جیو محمد دے فرمان نال جیو اے دے بغیر زندگی کوئی زندگی نہیں ہے مگر دعاواں بھی ادو ہی دعاواں لگ دیا نے جدو اللہ نو منظور ہوئے کیوں میرے ویرو ہسپتال دے باہر کھڑے ہوئے رو رو کر کے نکے نکے معصوم بچے انہاں نو کوئی پوچھے کہ تسی علامہ دے کی لگ دے ہو تسی یزدانی دے کی لگ دے ہو انہاں نو کوئی پوچھے تسی نجیب دے کی لگ دے ہو مگر میں ویکھیا کوئی سسکیاں لے کے این آسماناں ونے دوپہر ویلے این آسماناں والے خط بنے اللہ یزدانی دیاں خیراں اللہ علامے دیاں خیراں اللہ نجیب اللہ
اللہ اکبر نکیاں نکیاں معصوم بچیاں بڑھڑیاں ماواں باہر بیٹھیاں ہوئیاں نے آدیاں نے اللہ یزدانی دی خیر اللہ علامہ نو زندگی دے میرے ساہ یزدانی نو لا دے میرے ساہ علامہ نو لا دے مگر اللہ دیاں مرضیاں ہیں نے میرے نبی دی پاک بیوی نالو اور کون شانہ والی ماں اور کون شانہ والی اور کون عزت والی میرے پیغمبر دا سر کلیجے نال لگیا ہوا ہے اور کلیجے نال سر لایا ہوا ہے میرے نبی نے سیدہ عائشہ دین آذی بالباس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما آذی بالباس آذی بالباس اللہ سچیا ساری دنیا نو شفا دے دینا ہے تیرے خزانے وچ کوئی کمی نہیں ہے اللہ میرے محمد نو شفا دے دے اللہ اللہ اکبر سانو اپنی دعاواں دا پتہ نہیں لگدا جڑیاں دعاواں کر رہے ہیں قبول ہونیاں نے کہ نہیں ہونیاں مگر میرے پیارے نبی نے سیدہ عائشہ دیاں دعاواں وچ ہتھاں وچ خط دے دیتا فرمایا میری پیاری بیوی دعا دی بس کر دے دعا دے وقت گزر گئے نے دعا دیاں لوڑاں گزر گئیاں نے دعا دے وقت لنگ گئے نے سیدہ عائشہ آسماناں والے منہ کر کے ٹھنڈا سا بھر کر کے چپ ہو جاندی ہیں میرے پیارے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیارے نبی دے سامنے آخدیاں نے واہ کرابا بھی ہائے میرے بابے نو اج کڈی تکلیف ہے ہائے میرے بابے نو اج کڈی تکلیف ہائے میرے ابے نو اج کڈی تکلیف میرے نبی فرماندے نے بیٹا اج دے بعد تیرے دکھ سارے مک جان گے اج دے بعد تیرے بابے دے دکھ سارے ختم ہو جان گے اللہ اج دے بعد تیرے بابے دے دکھ سارے مک جان گے اج دے بعد تیرے ابے دے دکھ سارے مک جان گے اس دن اسی تسرور و تقریر کر کے میں تے یزدانی صاحب کٹھے واپس آئے رات ایسے مکان تے گزاری جڑا اج خاموش ہے جیدے کہکے تے چہچہے مک گئے نے جیدے خاصے تے جدیاں گلاں تے رونقاں مک گئیاں نے فرمان لگے اور جدوں میں بولدا تے مینوں پھپھڑیاں دی بڑی تکلیف ہوندی ہے اعصابی طور تے مینوں بڑی تکلیف ہے اعصابی طور تے میں بڑا کمزور ہو گیا توڑ رستے دے اندر باتاں کر دے آئے مگر اے کاش مینوں یہ پتہ ہوندا کہ اے تکلیفاں ہمیشہ واسطے مک جانیاں نے اے دکھ تے ہمیشہ واسطے ختم ہو جانے نے اللہ اکبر میرے پیارے پیغمبر فرما رہے نے اپنی بیٹی نو بیٹا اج دے بعد تیرے ابے دے سارے دکھ مک جان گے میرے نبی نے این ہاتھ پھیلایا اپنی بیٹی نو کلیجے نال لایا فرمایا بیٹا میری تیری جدائی دا وقت قریب آ گیا ہے سیدہ فاطمہ الزہرا دیاں چیخاں نکل گئیاں اللہ اکبر میرے نبی نے دوبارہ کلیجے نال لایا فرمایا بیٹا دنیا والیاں وچوں سب تو پہلے تو مینوں آ کر کے ملیں گی سیدہ عائشہ آکھدیاں نے حضرت نے آسماناں والے خط بلند کیتا اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی ہاتھ ہولے ہولے جایا میں سمجھ گئی کہ میرے نبی فوت ہو گئے نے اللہ مگر مسئلہ ایک ہی ثابت ہویا کاموں کی والے ہو تو ہنو یہ مسئلہ دوری دفعہ سننا پیا کہ کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام میرے پیارے نبی علیہ السلام تے چادر دے کر کے سلا دیتا گیا صحابہ کرام نو مسجد اندر بات پہنچی صحابہ اٹھ کر کے جنگلا والے دوڑ پے سیدہ فاطمہ الزہرا نو جس ویلے بات پہنچی سیدہ دین صبت علیہ مصائب لو انہا صبت علی الایام سرن لیا لیا اے او میری مصیبتاں اگر دن تے پہ
پی جاندیاں دن رات بن جاندا، دن نہ رہندا، دن رات بن جاندا۔ بارہا اے شیر میرے ویرو تقریر اندر پڑھیا سیدہ فاطمہ دا صبت علیہ مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیا، مگر یہ تفسیر سمجھ نہیں سی آندی کہ دن کیویں رات بن جاندے نے، کدی دن بھی رات بنے۔ مائی فاطمہ جو آدھی ہے میری مصیبتاں اگر دن تے پہ جاندیاں دن رات بن جاندا۔ اج کوئی پوچھے اہل حدیثاں تو کہ دن رات کیویں بن جاندے نے، کوئی پوچھے یزدانی دے ویراں تو، کوئی پوچھے یزدانی دی تو، کوئی پوچھے یزدانی دی اماں بڈڑی تو، کوئی پوچھے یزدانی دی بیوہ تو کہ دن رات اندر کیویں بدل جاندے نے، کوئی پوچھے اہل حدیثاں تو، کوئی پوچھے انہاں دے ساتھیاں تو کہ جلسے نظر آندے نے انہاں دا اشتہار وچ نام نظر آندا ہے قاری عبدالحفیظ تو اونچا لکھیا ہویا علامہ احسان الہی حبیب الرحمان دا تے کوئی نظر نہیں آندا۔ اللہ اللہ کدی رونقاں انج دیاں ہونیاں کہ ادھر ویکھنا علامہ صاحب، ادھر ویکھنا شیر ربانی، ادھر ویکھنا نجیب خان، ادھر ویکھنا عبد الخالق قدوسی نہیں پا کے کچھ سوچی جا رہے نے، مگر اللہ اکبر صبت علیہ مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیا، جے میریاں مصیبتاں دن تے پہ جاندیاں دن رات بن جاندا۔ اللہ اکبر۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی گج کے کہ رضی اللہ تعالی گھر والوں تشریف لیا رہے نے، اگے نکے نکے معصوم بچہ نکا جہا بکریاں چران والا ڈگ ڈگ جاندہ ہے، بے ہوش ہو جاندہ ہے۔ حضرت ابو بکر نے وہ سر اٹھا کر کے گودی وچ رکھ لیا۔ آپ پوچھتے نے کی ہویا ہے، تیرا کی دکھ دا ہے، تو کیوں رو رہے ہے؟ نکا جہا بچہ آتا ہے ابو بکر اجے تینوں گل نہیں نہ پہنچی، مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر فوت ہو گئے نے، اسی یتیم ہو گئے ہاں۔ اللہ اکبر۔ منظر نہیں ویکھیا ہوئے گا تیریاں اکھاں نے، آج میں تینوں منظر وکھاواں ان دے چھوٹے چھوٹے بچے کہ جنہاں نوں نماز بھی نہیں آندی، چھوٹے چھوٹے بچے مگر جدوں انہاں دیاں چیخاں نکلدیاں نے پتہ لگدا ہے کہ یزدانی دے فرزند رو رہے نے، پتہ لگدا ہے علامہ دے بیٹے رو رہے نے، پتہ لگدا ہے اہل حدیث دے بچے رو رہے نے۔ پوچھئے تہانوں کی ہو گیا ویرو؟ یاد نے پتہ نہیں جے لگیا ساڈا یزدانی رخصت ہو گیا ہے، ساڈا علامہ فوت ہو گیا ہے، ساڈا نجیب سانو چھڈ گیا ہے، پتہ نہیں جے لگیا اہل حدیث تے قیامت گزر گئی ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر دوڑدیا ہوا ہے، آ کر کے چہرے تو چادر ہٹائی، ہٹا کر کے بوسے دیتی جا رہے نے، نالے روئی جا رہے نے، نالے آدھے نے میرے نبی دی زندگی کے ڈی پاکیزہ، میرے نبی دی موت کے ڈی پاکیزہ۔ اللہ دی قسم اللہ تیرے تے دو موتاں کدی وارد نہیں کرے گا۔ ادھروں حضرت معاذ آکھدے نے ادھی رات مینوں خواب آیا، مدینے وچ انہیر پہ گیا ہے، مدینے وچ کوئی بتی نہیں جگدی، مدینے وچ کوئی چراغ روشن نہیں، مدینے وچ انہیر پہ گیا ہے۔ میں اس خواب دی تعبیر ہو سمجھی کہ میرے نبی فوت ہو گئے نے، میرے پیارے پیغمبر علیہ السلام فوت ہو گئے نے۔ حضرت ابو بکر مسجد وچ آئے، حضرت عمر نو مسئلہ ہی سمجھ نہیں آ رہا، لوگ سوچتے نے حضرت عمر جیسا جلیل القدر انسان، بہادر تے دل گردے والا، آصاب والوں مضبوط انسان کیویں آکھدا ہے لوگوں جنہیں آکھیا میرے نبی فوت ہوئے میں اودی گردن اتار دیاں گا، کس طرح آکھدے نے او میاں ہن کوئی بندہ ساڈے کولوں پوچھے تے اسی اونوں دسیے، او ایں آکھدے سن کہ جنہیں خبردار حضرت دی موت والی بات دا دل تسلیم ہی نہیں کر رہا۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت ابو بکر آکھدے نے عمر ذرا بیٹھ جاؤ، حضرت عمر بیٹھ گئے، آپ آدھے نے ایوہ الناس
او لوگو من کان یعبد اللہ فہو حی لا یموت، من کان یعبد اللہ فہو حی لا یموت، ومن کان یعبد محمدا فإن محمدا قد مات۔ جڑا بندہ اللہ دے رسول دی پوجا کردا ہے، اللہ دے پیغمبر فوت ہو گئے نے، آپ پر دن وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم۔ اللہ اکبر۔ صحابہ اٹھ کر کے جنگلاں میں دوڑن لگ گئے۔ کوئی آدھے نے رہ کر کے زندگی تے کی کرنا ہے، زندگی دا ہی کی کرنا ہے جب زندگی والا ہی مک گیا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ صحابہ چیخاں مار رنے، صحابہ دیاں چیخاں نے آسماناں نو ہلا دیتا ہے۔ اللہ دی قسم، اللہ اکبر۔ انہاں لوگاں نے پیارے نبی نو ویکھیا سی، انہاں لوگاں نے اپنی زندگی پیارے نبی نال گزاری سی، انہاں لوگاں نے منبر تے اپنے نبی نو ویکھیا سی، انہاں لوگاں نے مصلی تے اپنے نبی نو ویکھیا سی۔ اسی جنہ ویراں نو ویکھیا، اسی جنہ بندیاں نو ویکھیا، او دے وچ علامہ یزدانی دا نام آندا ہے، علامہ احسان الہی دا نام آندا ہے۔ جدوں منبر والے لوگ ویکھدے نے اس کر کے چیخاں نکلدیاں نے، انہاں ہوراں نو نہیں ویکھیا، انہاں یزدانی نو ایتھے کھڑیاں ویکھیا، انہاں اس مصلی اُتے یزدانی نو جمعہ پڑھاندیاں ویکھیا، اس کر کے انہاں نو یزدانی نظر نہیں آندا، انہاں نو علامہ نظر نہیں آندا۔ اپنے اپنے ویکھنے دی بات، اپنی اپنی پریشانی دی بات اسی ویکھیا تے انہاں بندیاں نو ویکھیا جڑے عظیم انسان، ساڈیاں باواں ٹوٹ گئیاں نے، بازو ٹوٹ گئے نے، سانو نظر نہیں آندے ساڈے سجن، او سانو چھڈ گئے نے۔ یہ اپنے اپنے وقت دی بات ہے، اپنے اپنے دور دی بات ہے۔ صحابہ نے میرے نبی نو ویکھیا سی، اٹھ کر کے جنگلاں ونے دوڑ پے سن۔ پتہ چلدا ہے کہ صدمہ کیڈا فاجعہ صدمہ ہے۔ اسی پیارے نبی نو نہیں نہ ویکھیا، اسی ویکھیا تے یزدانی نو ویکھیا، علامہ احسان الہی نو ویکھیا۔ اس کر کے چھوٹے چھوٹے بچے تے بچیاں، بڑے بزرگ منجی مل کے ہڈیاں دا ڈھانچہ بن گئے نے، چار پائی تو نہیں اٹھیا جاندا۔ ویرو کی ہو گیا ہے، آخدے نے تہانوں پتہ نہیں لگیا، آل حدیث جماعت تے اجاڑا پہ گیا ہے، آل حدیث جماعت دے تو اندا وقت آیا ہے کہ انہاں دی پوری ساکھ نو تباہ کر دیتا ہے۔ بندے کسے نال لڑ پیندے نے نا، لڑ کر کے آخدے نے اللہ کرے تیرا ککھ نہ رہے، اللہ اللہ آل حدیث من لو تے ساڈا تے ککھ نہیں دے رہا۔ اللہ اکبر۔ اندا وقت آیا کہ ہوراں بندیاں کول سب کچھ موجود مگر اہل حدیثاں کول ککھ نہیں دے رہا۔ اللہ کولو دعا کرو، اللہ اپنی مہربانی نال، اپنے فضلاں نال، اپنی مہربانی نال سانو حوصلہ تے صبر تے ہمت دی توفیق عطا فرما۔ اللہ اس منبر نو پھر کوئی یزدانی دے، اللہ اس مصلی نو پھر کوئی یزدانی عطا فرما اپنی مہربانی نال۔ اللہ اپنے روندے ہوئے بندے دی اکھاں نو آپ ہی دلاسا عطا فرما۔ اللہ آپ ہی اپنی رحمت نال ان بندیاں نو حوصلہ تے صدمے کولو نب جانے دی توفیق عطا فرما۔ آخر دوتے صرف دو گزارش عرض کریں گا کہ اس وقت جن حالات نال اسی دو چار ہوئے، ایک تے ہویا کہ ساڈی متاع عزیز چھن گئی، ساڈے کولو یزدانی چھن گیا، علامہ چھن گیا، نجیب چھن گیا، عبد الخالق قدوسی چھن گیا۔ جے پیچھا نظر ماری دیئے تے پیچھا تیل نظر آندی ہے، کوئی نظر نہیں آندا جڑا انہاں ویراں دی جگہ پر کر سکے۔ اور دوسرا حکومت دی طرفوں مذاق تے مسخریاں آکھیا جاندا ہے کہ تسی آپ ان بندیاں نو مار کے ملک وچ فساد کرانا چاہندے ہو۔ کتے آکھیا جاندا ہے کہ بعد لوگ لیڈر نہ تھے کہ جنہیں اخبار والوں نے لیڈر بنا دیا۔ کتے ساڈے جنازے دے ہنسی تے کاکے صوبائی اسمبلی وچوں شاہین نامی ایک کٹیا عورت نے برسائے خیر، او دے نال دیاں نے ہاسا تے مخول اڑایا ہے۔ ساڈے جنازے دا فتح ہے کہ اج تک قاتلاں دا پتہ نہیں چل رہا، قاتلاں دا سراغ نہیں مل رہا۔ اللہ اکبر۔ یزدانی ہم شرمندہ ہیں کہ تیرے قاتل زندہ ہیں، علامہ ہم شرمندہ ہیں کہ تیرے قاتل زندہ ہیں۔ اور تیسری بات یہ ہے کہ اجے تک
साडे नाल किसी तरह का हुकूमत का कोई राबता नहीं है। इंजो कि जिवें बकरी कोई ज़िबा कर दी गई है, इन्हों साडे कायदा के ज़िबा होने का इतना भी एहसास नहीं है। याद रखो उस वक्त तक जब तक कातलों को गिरफ्तार नहीं किया जाता असी इस तहरीक नू जारी रखांगे, इस पुरअमन मुजाहरियां नू जारी रखांगे और हुकूमत को मुतालबे जारी रखांगे। और अगर इस तरह ना होया, खुदा ना खास्ता साडे कातिल ना मिल सके तो फिर यकीन कर ला वीरो इस दुनिया विच रहना बेकार है साडा। उस रस्ते चले जावांगे जिस रस्ते यज़दानी चले गया, जिस रस्ते अल्लामा एहसान इलाही ज़हीर चले गया। असी इस ठंडियां छावां हेठ बैठ करके आराम नहीं करांगे। अल्लाह अकबर। दूसरी उलमाए कराम नू मैं गुजारिश करांगा कि अज दे बाद तुसी अपनी सुबह की नमाज अंदर कुनूत नाज़िला पढ़नी है, कुनूत नाज़िला पढ़नी है और उस वक्त तक जारी रखनी है जब तक सानू साडा इंसाफ नहीं मिल जाता। और उस जगह पे अल्लाहुम्मा लानिल कफरत वल फजरत वल मुब्तदियत वल मुशज्जिईन ए बाद आखिर अल्लाहुम्मा लान अल्लज़ीना युकातिलूना अल्लाहुम्मा लान अल्लज़ीना युकातिलूना औलियाक अल्लज़ीना यक़तुलूना औलियाक। अल्लाह जिन्ना तेरे वलियां नू शहीद कीता, जिन्ना तेरे वलियां नू शहीद कीता, अल्लाह उन बंदियां ते लानत पा, ना लै करके लानत पानी है। उस वक्त तक पांदिया रखनी है जब तक साडा इंसाफ सानू नहीं मिलेगा। असी कहेंगे अल्लाहुम्मा लान अला नवाज शरीफ, अल्लाहुम्मा लान अला ज़ियाद जुनैद, अल्लाहुम्मा लान अल्लज़ीना युसुब्बून अल्लज़ीना यक़्तुलून औलियाक, अल्लाहुम्मा लान अला सज्जाद अल्लाहुम्मा लान अल्लज़ीना सज्जाद, अल्लाहुम्मा लान अल्लज़ीना युकातिलून औलियाक। उस वक्त तक लानता पांदे रहांगे, इन्हां वास्ते बददुआइयां करते रहांगे, इन्हां वास्ते उजाड़े मंगते रहांगे। जे घर साडा आबाद नहीं रहा तो अल्लाह करेगा रहना इन्हां दा भी आबाद नहीं है। मगर जेड़ी मौत मेरे शहीदा दी है उन्होंने क़यामत तक कोई नहीं अपड़ सकता। खुदा ने सानू वो सादत अता फरमाई कि इब्तिसाम ते इत्शाम ते मुहतशम मेरी यज़दानी दियां बच्चियां, मेरे यज़दानी दे वीर आसमान वन्ने मुंह करके आख सकते हैं असी ओह जड़े यज़दानी दे वीर, असी ओह जड़े इत्शाम जड़े अल्लामा एहसान इलाही दे वीर। खुदा दे फजल नाल अल्लाह ने सानू वो सादत अता फरमाई। जुमा दी नमाज दे बाद इतो पुरअमन मुजाहरा होएगा, यज़दानी मरहूम दी कब्र तक जावांगे, दुआ करके उतो तुसी सारे हजरात मुंतशिर हो गए। बारकल्लाहु लना व लकुम फिल कुरआनिल अज़ीम व नफ़अना व इय्याकुम बिल आयाति व ज़िक्रिल हकीम इन्नहु तआला जवादुन करीमुन क़दीमुन मलिकुन बर्रुर रऊफ़ुर रहीम। अल्हम्दुलिल्लाह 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 अल्हम्दुलिल्लाहि अली ज़ाति अज़ीम सिफ़ाति सनी सिमाति कबीर शान जलील कदरी रफी ज़िक्री मुताइल अमरी जलील बुरहान। आज दे तमाम उलमाए कराम दे केसट मोहतरम जनाब अब्दुल रशीद केसट हाउस गला जवाहर मार्केट कामों की उतों मिल सकते हैं। जेड़े साथी हासिल करना चाहन और मोहतरम जनाब अब्दुल रशीद केसट हाउस गला जवाहर मार्केट नज़द मरकजी मस्जिद अल हदीस कामों की उतों मिल सकते हैं। खतीब मिल्लत अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह के खिताबात और जुमातुल मुबारक आप इस यूट्यूब चैनल पर सुन सकते हैं। उनके अलावा कायदे अहले हदीस हजरत अल्लामा इब्तिसाम इलाही ज़हीर हाफिज़हुल्लाह ताला और हजरत अल्लामा हिशाम इलाही ज़हीर साहब उनके खिताबात और जुमातुल मुबारक सुनने के लिए हमारे यूट्यूब चैनल अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह यूट्यूब चैनल को सब्सक्राइब करें, फेसबुक और व्हाट्सएप पर दोस्तों से शेयर करें। अस्सलामु अलैकुम।